الحمد لله والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء یغنہم اللہ من فضلہ تواڈے چو جڑے بے نکاحے نے انہاں دے نکاح کر دیو تواڈے نیک غلام تے تواڈیاں لونڈیاں انہاں دے بھی نکاح کر دیو اگر غریب نے تے اللہ اپنے فضل دے نال انہاں نو مالدار کر دے وے گا معزز سامعین حضرات اج دی تقریب سعید محترم عزیز سنگیڑا صاحب اور محترم شاہ سنگیڑا صاحب انہاں بچیاں دے نکاح دے موقع تے انعقاد پذیر ہے اللہ تعالی انہاں دے اس نکاح اس شادی نو انہاں واسطے خاندان واسطے مبارک بنائے چونکہ نکاح ہو چکے نے میں دولہیاں نو سنت دے مطابق دعا بھی دے آیا ایتھے بھی دعا کیتی ہے اللہ انہاں جوڑیاں نو برکت دے وے جو شریعت مطہرہ نہ جوڑے جڑے نے اللہ نہ جوڑیاں نو نظر بد تو محفوظ فرمائے حاسداں دے حسد تو شری لوگاں دے شر تو شیطان دی شیطانیت تو جادوگراں دے جادو تو اور ظالماں دے ظلم تو منافقاں دی منافقت تو اللہ محفوظ فرمائے نکاح دے کچھ مقصد نے کچھ مقصد مرد پورے کرے گا اور کچھ مقصد نکاح دے عورت پوری کرے گی اگر دونوں نکاح دے مقصد پورے کرنگے تو گھر بڑا سکون والا رہے گا اللہ دیاں رحمتاں دا بسیرا ہوئے گا اگر دونوں چوں کوئی انہاں مقاصد تو اعراض کرے گا منہ پھیرے گا سکون ختم ہوندا جائے گا پریشانیاں گھیرا پان گیاں آئیے انہاں مقاصد ول دھیان دئیے وہ مقاصد کیڑے نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایک موقع تے جواناں نو مخاطب کر کے فرمایا اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے یا معشر الشباب
من استطاع منکم الباء فلیتزوج، فرمایا اے جواناں دی جماعت، تواڈے چوں جیڑا بندہ بھی نکاح دی طاقت رکھدا نکاح کروائے۔ ہن طاقت تو مراد کی ہے؟ طاقت تو مراد جسمانی طاقت بھی ہے۔ اگر کسی لڑکے نو پتہ میں بیمار ہاں، او لڑکا فوراً اپنے والدین نو گھر والیاں نو آگاہ کرے، گھر والیاں نو بھی چاہیے او دے پردے نہ پان بلکہ علاج کروان۔ ایک نہیں کئی ایسیاں مثالاں نے، کئی ماں باپ پردے پا کے تے نکاح کر دیندے نے، بالآخر کی ہوندا ہے گھر اجڑ جاندے نے۔ بہت بڑی زیادتی ہے لوگاں دیاں تیاں نال۔ ساڑھے پنجابی دا لفظ نے دعاجو کر کے تے چھڑ دینا، تو انہوں پتا کو دعاجو لوگ قبول کرنوں میں تیار نہیں ہوندے، نہ لڑکے نو نہ لڑکی نو، جلدی نال داغدار کرنا اے مناسب نہیں۔ جوان بھی اے قرآن و سنت دی نصیحت نو حاصل کرنا۔ حضرات باء مراد کی ذرا بات توجہ فرماندے نہ آجے، اے دے اندر جسمانی طاقت بھی شامل ہے، جسمانی صحت بھی شامل ہے، اور اے دے اندر جڑیاں ذمہ داریاں نے۔ نکاح تو بعد مثال دے طور تے ہن بیوی نو وسن دے واسطے کر دینا ہے، او گھر بنان دی طاقت ہوے، پھر گھر دے اندر جڑے برتن دے واسطے برتن نے، بستر نے، ضروریات زندگی دیاں چیزاں نے، انہاں دا میسر ہونا یہ بھی ضرورت ہے۔ میرے پیغمبر فرماندے نے یا معشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج، فرمایا جڑا نکاح دی طاقت رکھدا نکاح کر لوے، فإنہ اغض للبصر واحسن فرج۔ میرے پیغمبر نے فرمایا نکاح دے دو مقصد نے، فرمایا نکاح جڑا ہے انہو اغض للبصر، نکاح بندے دی نظر نو روکن دا بہت ہی اچھا طریقہ ہے۔ اغض علماء جان دے نے اس میں تفضیل دا سیغہ ہے، جن دے اندر معنی نو بڑھا کے بیان کیتا جاندا ہے، ودا کے۔ فرمایا اے نکاح کیے انہو اغض للبصر، اے بہت اچھا طریقہ نظرانو روکن دا۔ حضرات ان سب تو پہلا نکاح دا مقصد میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دی وحی نال بیان کر دیتا ہے۔ فرمایا نکاح دا مقصد کی ہے، جدو لڑکے دا نکاح ہویا ہے ہونے اپنیاں نظرانو لوکاں دیاں تیاں پہنا تے پہن تو روک لوے، اپنیاں نظرہ نو چکا لوے۔ اچانک نظر تے پہ سکتی ہے لیکن اچانک نظر نہ ٹک ٹکی نہ لگائے، اچانک نظر نو ہن روک لوے، کیونکہ نظر انہیں مار کے بغانی بی بی دے چہرے تے نظر مار کے انہیں لذت حاصل کرنی ہے۔ اللہ پاک نے وہ حلال دی بیوی نو کر دیتی ہے، او دے تے نظر مار کے لذت حاصل کرے، لذت بھی آئے گی، اللہ ثواب بھی ادا کرے گا، ثواب بھی ملے گا۔ حضرات ان بات توجہ کر دینا آجے انہو اغض للبصر، میرے پیغمبر فرما دے نے یہ بڑا اچھا طریقہ ہے نظرہ نو روکن دا کہ نظرہ روک لیاں جان، پھر نظر دے نال آگے آئے ایتھے زبان دا بھی تعلق آ جائے گا کہ ویکھو ہن اڑکیاں لڑکیاں دی حالت وے کہ شادی بھی ہو گئی ہے، نکاح ہو گیا ہے، پھر بھی موبائل دی جان نہیں چھڑدا، نکی نکی کڑ کڑ حلوے لائی رکھدا، ہولی ہولی گلاں کیونکہ چوری کر رہے آئے۔ اور پوچھن والا پوچھدا اللہ دے بندے ایک ہی پیا کرنا ہے، کہندا مقاری صاحب مولوی صاحب کوئی گل نہیں، میں تے ٹائم پاس کر رہا۔ بگانیاں لڑکیاں نال بگانیاں عورتاں نال گلاں ہو رہیاں نے، اللہ نے گھر حلال دی دتی ہے۔
حضرات تو نکاح ہو گیا، نکاح تو بعد مقصد بیان کر لگا، نکاح تو بعد مقصد کیڑے نے؟ مقصد چونکہ نہ بچیاں دے نکاح ہو چکے نے، میں اس سے مناسبت نہ گل کرنی ہے۔ اگر نہ ہوئے ہوندے پہلا جلسہ ہوندا تے پھر میں شادی دے طریقہ کر بیان کرنے سے، ہن چونکہ ہو گئی ہے، ہن اس تو اگے کی ہے وہ اگے لگا دسن۔ حضرات ان بات توجہ کر دینا آجے، اگر بغانیاں عورتاں نہ نکیاں نکیاں گلاں کردا رہے گا، مزاق کردا رہے گا، ہاسا مزاق کرے گا، اینو لطف تے آندا جائے گا، لیکن گناہ بھی نال کھڑدا جائے گا۔ اگر ایہو ہاسا مزاق جڑا اپنی بیوی نال کرے گا، لطف بھی آئے گا، ثواب بھی آئے گا، سواد بھی آئے گا، ثواب بھی آئے گا، دونوں چیزاں۔ حضرات ان بات توجہ کر دینا آجے، اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک سفر تو واپس آئے نے۔ میرے پیغمبر سفر لمبا ہوندا تے میرے پیغمبر قرہ ڈال کے جڑی بیوی دے نام قرہ نکلدا، میرے پیغمبر انہوں نال لے جایا کر دے سن۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا اکثر قرہ انہوں نہ نکلیا کر دے۔ حضرت عائشہ میرے پیغمبر دے نال نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، عائشہ جی آقا جدو مدینہ قریب آ گیا فرمایا عائشہ کیا تو میں نہ دوڑ لانا چاہنی ہے؟ ہاں کا سونیاں لا لینے آ، اے میاں بیوی دا مزاح، اے میاں بیوی دا ہاسا مزاح کے میرے پیغمبر صحابہ نو آرڈر دیندے نے، صحابہ اگے چلے جاؤ، صحابہ اگے چلے جاندے نے، میرے پیغمبر نے دوڑ لائی، عائشہ پیچھے رہ گئی، نبی پاک اگے نکل گئے۔ ہاں عائشہ اگے نکل گئی، نبی پاک پیچھے رہ گئے۔ پہلی مرتبہ اے ہویا۔ پھر کچھ ویلا لنگیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر دوڑ لائی ہے۔ حضرت عائشہ نو او گل پہلی بھول چکی سی، میرے پیغمبر ہن اگے نکل جاندے نے، عائشہ پیچھے رہ جاندی ہے۔ تے نبی پاک علیہ السلام مسکراندیاں فرماندے نے، عائشہ لا پچھلا بدلہ لتھا اگو پھر صحیح ہے نا۔ خوش طبی مزاح، خوش طبی بیوی نال خوش طبی کرو گے، سواد بھی ملے گا، ثواب بھی ملے گا۔ اگر بگانیاں نال کرو گے تے گناہ بھی سواد تے مل جاوے گا، لیکن گناہ بڑا سخت ہوئے گا۔ حضرات اس واسطے عرض کر رہے ہوں، میرے پیغمبر نے کہا دا مقصد کی بیان فرما دینے، فرمایا انہو اغض للبصر، میرے پیغمبر فرما دینے نکاح جڑا بندے دی نظر نو روکن دا سب تو بہترین ذریعہ تے سبب ہے۔ دوسرا سبب میرے پیغمبر فرما دینے وَأَحْسَنُ لِلْفَرَجِ، آسن کہندے نے پاک دامنی نو، آسن کہندے نے بدکاریاں تو بچنو۔ فرمایا لوکو نکاح جڑا مرد دے واسطے عورت دے واسطے نکاح جڑا بدکاریاں تو بچن دا بہت اچھا ذریعہ ہے، شرمگاہی حفاظت کرنے والا بہت اچھا ذریعہ ہے۔ حضرات ان باتیں توجہ فرما دے جایا جے نکاح اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح مسلم دی فرمایا تواڈے چوں اگر کسے بندے دی نظر کسے عورت تے پہ جاندی ہے، او دا حسن پسند آ جاندا ہے، او دی کو ادا پسند آ جاندی ہے، دل او دے تے آ جاندا ہے میں اس عورت نو حاصل کر کے تے دے تو لذت حاصل کراں۔ میرے پیغمبر فرماندے نے عورت نو چھوڑ کے جلدی گھر آ جاؤ، اپنے گھر لوٹو واپس، صحیح مسلم دی حدیث۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے واپس گھر آ جاؤ۔ فرمایا جڑے تواڈے جنسی جذبات ابھرے نے اپنی حلال منکوہاں دے نال اپنے جذبات ٹھنڈے کرو، کیونکہ جڑا ذریعہ اس بغانی عورت دے کولے تواڈے جذبات ٹھنڈے کرن دا، اوہی ذریعہ تواڈی حلال بیوی دے کولے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نکاح دا مقصد بیان کر دیتا ہے، اور حضرات ان توجہ کر دینا ہے، فرمایا انہو
اغض للبصر واحسن للفرج۔ اے جوانو مسلمانو عصمت خوب بچاؤ، ویاہ دی طاقت جس دم ہووے شادی جلد کراؤ، تے بیویاں والے موڑ موڑ تکنا، لطف حلال اٹھانا، غیرہ والو نظر بچانا، شرع عمل کمانا، تے جیسے دے کول نہ طاقت ہووے یا ساک نہ کدھروں آوے، نفلی روزے رکھدا جاوے، اللہ سبب لگاوے، روزہ جسم انسانی اندر اے تسیر لے آندہ، جنسی جوش نو ٹھنڈا کردہ، حرام و نظر بچاندہ، اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اب نکاح دے مقصد بیان کر دیتے نے، فرمایا جی نکاح دی طاقت نہیں یا رشتہ نہیں مل رہا، میرے پیغمبر فرما دے نے وَمَن لَّمْ يَسْتَطِعْ فَعَلَيْهِ بِالصَّوْمِ فَإِنَّهُ لَهُ وِجَاءٌ۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے نے جدے کل نکاح دی طاقت نہیں، رشتہ نہیں مل رہا یا اسباب نہیں، فرمایا انہوں چاہیے کہ روزے رکھدا جاوے، کیونکہ روزہ بھی انسان نو پاک دامن رکھدا ہے، روزہ بھی بندے نو برائیاں تو بچا کے رکھدا ہے، روزہ بھی بری نظر نو بچا کے رکھدا ہے۔ اور پہ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نکاح دا مقصد بیان کر دیتا ہے، حضرات اور باتنا توجہ فرما دینا آجے، نکاح دا مقصد ہے، حضرات اور باتنا توجہ فرما دینا آجے، جیڑا بندہ نکاح کر کے کارندر منکوہا بیوی ہے، کارندر حلال بیوی ہے، تے بار چکھا مار دے، او بندہ اللہ پاک نو ذرا پسند نہیں، اللہ پاک دے ہو بندہ محبوب نہیں، جڑا بندہ گھر اندر منکوہا ہے لیکن باہر چکھاں ماردا بدکاریاں کردا ہے، اللہ پاک دے نزدیک کو کنا برا بندہ ہے۔ فرمایا جی کوارا بندہ زنا کردا ہے، انہوں 100 کوڑا مارو، کوڑیاں نال تکلیف ضرور ہوئے گی لیکن جانو نہیں بندہ مردہ الا قلیل۔ فرمایا 100 کوڑا مارو، 1 سال واسطے پنڈوں کٹ دیو، جڑا کنوارا کرے، لیکن جڑا شادی شدہ زنا کرے، اللہ پاک دی شریعت ان سنیا جے شریعت کہندی ہے کہ کنوارے نے ایک غلطی کر لی ہے، کیونکہ وہ دے کل اسباب نہیں سن اپنے جذبات ٹھنڈے کرن دے، غلطی کر لی ہے، سزا انہوں بھی مل گئی ہے، لیکن جو شادی شدہ کرے گا وہ دے کر بھی موجود ہے، پھر بھی وہ کھے کھاندا ہے۔ اللہ پاک فرمان دے نے منو اتے اینا گسا ایدہ ہن میری زمین تے زندہ رہن دا حق نہیں رہا، اینو مار مار کے پتھر جانو مار دیو، لیکن عام بندے نہیں، حاکم وقت شریعت نافذ کرے، حدود نافذ کرے، جج فیصلہ دے، اس وقت عام نہیں۔ دسنا کی جانا ذرا بات توجہ فرما دے آجے، نکاح ایک ایسی چیز ہے اللہ پاک دے شریعت نے بیان کر دیتا ہے، اللہ دی نازل کردہ شریعت نے بیان کر دیتا ہے کہ جدوں تیرے کل نکاح تیرا ہو گیا ہے، حلال چیز موجود ہے، پھر تو حرام کھاوے،
اللہ اکبر. آیا سی نا جوان، ایک جوان آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت پاک دے وچ آ جاندا ہے. سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولوں اجازتاں لیندا ہے. آقا سونیا میں زنا دا بڑا دل دادا میرا دل کردا ہے، اس عورت نال وی کراں، دوجی نال کراں، تیجی نال چوتھی نال کراں. حضرت جی مینوں زنا دی اجازت دے دتی جائے. صحابہ اکرام نے اے دی بے باکی تے حیران ہوئے، اینی جرت نال اے سوال پیا کردا ہے. صحابائی نو ڈانٹن لگ پے نے، ماہ ماہ او چپ کرو، چپ، شرم نہیں ہوندی کی سوال کرن دے ہیں. نبی علیہ السلام فرماندے نے اینو چڑکو نا، اینو میرے قریب لے آؤ. اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اُدْنُ مِنِّی، اینو ذرا میرے قریب تے کر دے. وہ اینو قریب کر دیتا جاندہ ہے. اللہ پاک دے سونے پیغمبر ہن بڑے پیار نہ سوال کر دینے. فرمایا اَتُحِبُّهُ لِأُمِّكَ، آپ اَتُحِبُّهُ لِأُمِّكَ. اے جوانا تو میرے تو پوچھنے کے زنا دی اجازت دے دیتی جائے. مینوں اے دسنا، کیا اگر کو بندہ تیری ماں دے بارے اجازت لوے برداشت کرے گا؟ نہیں. پھر آپ نے فرمایا تیری بہن دے بارے نہیں، تیری خالہ دے بارے نہیں، تیری پھپھو دے بارے نہیں. فرمایا تو اپنے انہاں رشتیاں دے نال اے معاملہ پسند نہیں کردا تے جنہاں نال تو کرے گا کیا وہ کسی دی ماں، بہن، بیٹی، خالہ، پھپھو نہیں؟ تینوں غیرت آ رہی ہے، کیا انہوں نے غیرت نہیں آئے گی؟ سوچی پہ گیا. تے جس ویلے سوچی پہ گیا تے اللہ پاک نے ہدایت دے رستے کھول دیتے نے. ہن میرے سونے محبوب پیغمبر اینو اپنے قریب کر دینے. میرے پیغمبر نے بڑے پیار نال اینو سمجھایا ہے. سونے پیغمبر فرما دینے اُدْنُ مِنِّی، اُدْنُ مِنِّی، ہو جا قریب تو میرے. کیسیاں گلاں کرے جوانا، کیسے خیال نے تیرے. ماں بہن یا بیٹی پھپھی یا ہووے تیری خالہ، ان بارے خیال کو رکھے کی تیرا پھر حالہ. عرض کی تھی اے پیغمبر میں، اے پیغمبر رب دے میں قربانی جاواں. کدی نہ چاہاں، کدی نہ چاہاں میں برا بہت مناواں. تے سہجے نال شفیق مربی پھر اے جواب سنایا. لوگ بھی ہرگز پسند نہ کر سن جو تو سوچ لے آیا. اللہ پاک دی سونے محبوب پیغمبر نے او دے سینے تے ہاتھ رکھے آئے. اور پہلا میرے پیغمبر نے تربیت کر دیتی ہے، پھر میرے پیغمبر ہونے دے واسطے دعا کرن لگے نے. حضرت نو دم کرن لگے نے، دعا کرن لگے نے، دم کرن لگے نے، دعا کرن لگے نے. توجہ فرما دے جایا جے، دم دے 4 طریقے نے شریعت دے اندر کہ دم کرن والے عمل دی آواز مریض دے کنا تک پہنچے.
دوسرا طریقہ ہے دم کرن والے عمل دی پھوک جڑی ہے مریض تک پہنچے. تیسرا طریقہ ہے او دے جسم دا کوئی حصہ جسم نہ ٹچ کرے یعنی ہاتھ دے نال اے دی تاثیر جاوے. چوتھا طریقہ ہے تھک جمع کر کے تے دے تے مریض تے تھک دے وے لیکن ہر بیماری تے نہیں تھکی دا موزی بیماریاں تے تھکی دا ہے. حضرات چار طریقے دم دے میرے شریعت پاک دے وچوں ثابت نے. میرے پیغمبر دم لگے نے کرا حضرت نے او دے سینے تے ہاتھ رکھیا فوضع یدہ علی صدرہ میرے پیغمبر نے او دے سینے تے ہاتھ رکھیا. سونے پیغمبر دم لگے نے کرن دم کیے اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وطہر قلبہ وحسن فرجہ. اللہ جوان دے گناہاں نو معاف کر دے. اللہ اے دے گناہاں نو معاف کر دے تے اے دے دل نو صاف کر دے تے اے دے اللہ نو اے دی شرمگاہ نو بھی پاک کر دے. شرمگاہ دا استعمال غلط نہ کرے. میرے پیغمبر نے دعا کر دیتی ہے. صحابہ کہندے نے اوہی بندہ جڑا زنا دا بڑا عادی سی ہر ویلے لوکاں دیاں تیاں پینا تے نظراں رکھن والا ہر ویلے عورتاں دی ہر ویلے عشق مزاجی رکھن والا ہر ویلے عشق مزاج رکھن والا. تے جدو نبی پاک نے دعا کیتی ہے دم کیتا تربیت کیتی ہے ہن گلیاں چوں گزردا ہے کولوں بڑیاں بڑیاں حسین عورتاں گزردیاں نے پر نظراں چوک کے دیکھدا ہی نہیں. ہن تساں کی کم کرنا پڑا اے دم میں بار بار دہرانا تے تسی کر لو سارے یاد. جے میریاں تیاں پینا آئیاں نے تو بھی یاد کر لو. اے میں دم دہران لگا یاد کر لو پھر بھی یاد نہ ہوئے. آپ موبائل تے بنان دیا ویڈیو تے او کیمرے تے اینا کو اپنے موبائل وچ کرا کے نا ریکارڈنگ اے دم دے لفظ سنیا جے. اے دم دے لفظ کو عام نہیں اے او زبان چو نکلے نے جڑی وہی تو بغیر بول دی نہیں. تے میں دا بڑا تجربہ کیتا جے کئیاں نو میں دسیا جے تے رب دیاں رحمتاں ہوئیاں جے. جڑے جوانو تساں دم بلا ناگا کرنا ہے. ایتھے تساں ہاتھ رکھ لینا سجا ہاتھ نا اپنے دل تے رکھنا ہے. جنہیں جوانو میریاں تیاں نے یا میرے بچے نے سب نے اپنے دل تے ہاتھ رکھنا ہے. ہن تساں پڑھنا کی ہے ضمیر بدلنی ہے. اگے سی اللہم اغفر ذنبہ ہو نہیں تساں کہنا تساں تے چھوٹی یا لانی ہے. اللہم اغفر ذنبی اگے کہنا وطہر قلبی. اگے تیسری دعا کرنی ہے وحسن فرجی. اے ہاتھ رکھ کے نا دل تے 3 مرتبہ تساں پڑھنا کرنا ہے. صبح شام اے دعا کرو تے ہفتے بعد میں نے رپورٹ دے آجے تو آڈے دل اندر کسے بگانی کڑی دا خیال رہ گیا میں نے فون کر کے دسے آجا رہا. میری غلطی کو تانوں سمجھ آ رہی ہے کہ نہیں؟ پر کئیاں مڑیاں کرنا ہی نہیں لے کمال گالے ایڈیاں اوکھیاں ہو کے کڑی لبی اور میں گوا بما مولوی دے آنکھیں لگ کے. اللہ دے بندے ہو ایتھے تے تو شیطان دلیریاں دے گا پر جڑی یہ دی سزا قیامت نو بھگتنی ہے نا. نبی علیہ السلام نے فرمایا زانی لوگ جدو سٹے جان گیا جہنم وچ تے جڑے جہنمیاں دے زخماں تو ریشہ نکلے گا پیپ جدو انہوں پیاس لگے گی انہوں او پیائی رہے گی. ہے حسنہ کہہ دے پیندہ کوئی تھوڑی جی سزا نہیں زنیاں دی بڑی سزا ہے زنا دی. کراں دے گھر برباد کر دے زنا کراں دے گھر خاندانہ دے خاندان برباد کر دے زنا. تے جے تو انہوں اللہ دے رسول علیہ السلام دا میں وظیفہ دسن دیا انہوں قبول کر لو. حضرات ان باترہ توجہ فرما دے نایا دے
ਜਿਵੇਂ ਕਈ ਮਰਤਬਾ ਕਈ ਆਂਦੇ ਨਾ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਤੋਹਫਾ ਦੇਣ ਲੱਗਾ ਜੀ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਅੱਜ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਤੋਹਫਾ ਦੇਣ ਲੱਗਾ ਜੇ। ਇਹ ਕੱਲਾ ਮੈਂ ਹੀ ਨਹੀਂ, ਹਰ ਆਲਮ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹ ਕੇ ਦੇ ਸਕਦਾ ਹੈ। ਸਿਰਫ ਇੱਕ ਸਮਝਾਉਣ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਹਰ ਇੱਕ ਦਾ ਆਪਣਾ ਆਪਣਾ ਅਲੱਗ ਅਲੱਗ ਹੈ। हजरात तुहानू मैं तोहफा देन लगा वा, सारे याद कर लवो। ते ਜਿਹੜੇ मुंडे इन्हां कम्मां तो नहीं मुड़दे उन्हां दे मैं बुजुर्गां नू कहांगा कि जिस वेले अपने बेटे नू बैठा के सीने ते हथ रख के बार बार दम करया करो। फिर भी अगर उस नहीं दम कराना चाहता, जिस वेले सुता होवे दे सीने ते हथ रख के दम कर दिया करो। हुण मैं अपनियां बेटियां ते भैणां नू वाज कर लगा, तुहाडे चों कई मेरिया टियां ते भैणां कर दिया ने उलमाए किराम नू। मैनू भी कई फोन आंदे ने, कारी सा मेरा बंदा वेखो 3 बच्चे ने, 2 बच्चे ने, 4 बच्चे ने, हुण मेरा बंदा फलानी औरत दे पीछे लगा है, घर अंदर कमाई भी नहीं देंदा, खर्चा भी नहीं देंदा, सारा हराम खुआंदा जांदा है। मैं उन्हां अपनियां तियां भैणां बेटियां नू वाज पिया करना वा, लफ़ज़ याद कर लवो। अपने शोहर दे जे जागदियां हथ रखन देवे ते ठीक है, नहीं ते सुते दे सीने ते पोला जा हाथ रख के अल्लाहुम्मा गफिर ज़ंबहू व तख़िर कल्बहू व हस्सिन फरजहू। दुआ कर देवो, यकीन दे नाल दुआ करे आजे, यकीन ना दम करे आजे। रोज कर दियां जाओ, चंद दिनां दे अंदर तुहानू फर्क महसूस हो जाएगा। अल्लाह अकबर। निकाह दा मकसद इते जिमनन गल आई, मैं दस गया दम दी। अल्लाह अकबर। मैं तो हुण इसे वास्ते अक्सर दम लोगों को दस देना, यार तुसी आप ही करी जाओ। रात मैं जलसियां ते हुन्ना, दिने फिर जाके पढ़ाना भी हुंदा है, फिर दमां वाले वो भी चार्ज फिर ना करा तो सिफारिशां शुरू हो जांदियां ने। मैं बथेरा कहना यार मैं दस देना आप कर लो, नहीं इत्थों ही करा। खास कर आड़ा ना वो मैं ना कुछ अल्लाह ही शिफा देंदा, मेरे च की कमाल है। कैंसर दा दम, कुछ मरीज ऐसे आए जिन्होंने डॉक्टर ने जवाब दे दिता सी, कबूतर लाने नाफते, कबूतर वायरस खिंचदा है ते हारी सारी कबूतर नहीं, मतलब लोगों के खुडे खाली कर छड़ो। ये नहीं जे कबूतर किसी काम दे, वो जंगली कबूतर हुंदा नर होवे ताकतवर, वो लाना है। ते नाल दावू मरजा कुम बे सदका, सब तो पहले सदका करो, फिर कबूतर लाओ, ते नाल सूरत फातिहा दा अमल करो। अमल रोजाना दी मशक करो, जिन्ना मशक ज्यादा करोगे उतनी तुहाडी जबान विच अल्लाह तासीर ज्यादा पैदा करेगा। हराम कमाई तो बचो, उतनी तासीर ज्यादा होएगी। लो जेड़ा मर्जी दम कर लग पिया जाए, लो मैं तो खुले दिल दस भी देना लोगों पे, आ दम करता जाए। अल्लाह। एक बीमारी नहीं, कोई भी बीमारी जिदे वायरस जिसम अंदर फैलन, ओदा बड़ा कामयाब दम जे। हजरात उन बात ना तवज्जो फरमांदे ना आजे, बात ते गौर कर दे ना आजे। अर्ज कर दिता कि अल्लाह पाक दे सोने महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किवें निकाह दे मकसद बयान कर दिते ने। ओ मकसद मैं तुहाडे सामने पिया रखना वा। हुण बात ना तवज्जो करया जे, कुरान पाक दा एक मुकाम सुनिया जे, सूरत बकरा ते आयत नंबर 232 फरमाया वा इज़ा तल्लक़्तुमुन निसा फबलगना अजलहुन्ना फला तअज़लूहुन्ना अन यनकिहना अज़वाजहुन्ना इज़ा तराज़ौ बैनहुम बिल मारूफ ज़ालिका युइज़ु बिही मन काना मिनकुम युमिनु मन काना युमिनु बिल्लाहि मन कान मिनकुम युमिनु बिल्लाहि वल यौमिल आखिर ज़ालिका अज़का लकुम व अतहरु वल्लाहु यअलमु व अंतुम ला तअलमून।
رب العالمین فرماندے نے تواڈے چوں جیڑا بندہ اپنی بیوی نو طلاق دے دیندا رجی طلاق دیندا ہے رجی طلاق کی ہے زندگی اندر پہلی مرتبہ طلاق دیتی ہے طلاق دیتی ہے عدت دے اندر رجوع کر لوے صلح کرے جویں عام بندے لڑے صلح کر لیندے نے کلا بندہ ہی کہہ دے وے میں طلاق دیتی سی میں صلح کیتی ہے صلح ہو جاوے گی حضرات ایک طلاق تے ایک صلح ہو گئی ہے پھر انہیں کتے 10 دناں با مہینے با سال با 10 سالاں بعد پھر طلاق دے دیتی ہے ہن بھی صلح کر سکتا ہے عدت دے اندر اندر صلح کر سکتا ہے جے عدت دے اندر صلح نہیں ہوئی قرآن پاک نے بیان کر دیتا ہے عدت گزر گئی ہے عدت تو بعد ہن او دے نال نواں نکاح ہوئے گا نواں نکاح نویں گوا نواں حق مہر ہوئے گا اللہ پاک فرماندے نے تسی انہاں نوں نکاح تو نہیں ڈکنا اے 2 رجی طلاقاں نے پہلی طلاق تو بعد عدت دے اندر صلح کر سکتا ہے اگر عدت دے اندر صلح نہیں ہوئی عدت تو بعد نکاح نہ صلح ہوے گی پھر دوسری مرتبہ طلاق اگر دے دیتی ہے پھر عدت دے اندر صلح ہو جائے گی اگر صلح نہیں ہوئی تو عدت تو بعد نواں نکاح ہو جائے گا آنے 2 رجعی طلاقاں 2 طلاقاں رجعی اللہ اکبر اللہ اکبر نوہن ذرا بات توجہ فرماندے نہ آجے رب العالمین فرماندے نے نکاح تو نہ روکے آجے اے نکاح تواڈے واسطے بہترین پاکیزگی ہے نکاح ویسے لڑکی لڑکے دا میل ملاپ نجاست ہے حرام ہے نکاح نال میل ہو گیا ہے تے اطہارو بہت ہی زیادہ پاکیزگی ہے اس میں تفضیل دا سیگا حضرات اللہ پاک فرماندے نے نکاح دے نال کٹھیاں کرنا میاں بیوی نو مرد تے عورت نو کٹھیاں کرنے تے نکاح دے نال کرنا ہے ہن بات را توجہ فرماندے نہ دے اللہ پاک دی سونے پیغمبر دی ایک اور حدیث سنیا جے سنن ابن ماجہ دی اندر کتاب النکاح وچ حضرت عباس رضی اللہ عنہ بیان کر دے نے فرماندے نے سونے پیغمبر فرماندے نے لم نرا بین مسلم نکاح میرے پیغمبر فرماندے نے دنیا تے بڑے بڑے لوگی محبت کرنے والے ویکھے نے لیکن جڑی میاں بیوی دی نکاح نال محبت ہے او دی مثال ہی کوئی نہیں جدوں پیندیاں نہ محبت عشق نال پئی سی نہ محبت زلیخاں دی حضرت یوسف تے فریفتہ ہو گئی سی پہلو آنکھیں میں وارے وارے جانیاں میں قربان جانیاں پہلو بڑیاں قربانیاں نے بڑے جناب فروٹ نے بڑیاں خدمتاں تے بڑے سوٹ نے لیکن جس ویلے او دی غرض پوری نہ ہوئی حضرت یوسف پیغمبر نہ منے حضرت یوسف نے او دی نہ منی ہن او کتھے گئی او دی محبت دشمن ہو گئی سنیا جنا واقعہ دشمن ہو گئی نا کیوں اے محبت نکاح والی نہیں سی اے بغیر نکاح تو محبت سی حضرت مرثد بن ابی مرثد غنوی رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ دی اندر جاندے نے تے مکے والے اپنے جڑا کوئی نواں بندہ مسلمان ہوندا انہوں قید کر دیندے سن پیراں وچ چمڑے دیاں بیڑیاں پا دینیاں جگہ کر رکھی سی اتھے قیدی کر کر کے تے رکھی ہونے پتر جاگ ہی لے ہاں شابہ جاگ کے بے بچیا ہر گل تے سبحان اللہ نہ کہی حضرہ ہن بات توجہ فرماندے نا آجے توجہ اور ستا پہ کہی ہوندہ ہے تو انہوں نے منہ تو ہویا ماشاءاللہ بچے اللہ تیری جوانی ہنڈانی نصیب کرے اللہ تیری صحت دے حضرات ہن بات توجہ فرما دینا آجے بات غور کر دینا آجے حضرت مرثد غنوی رضی اللہ تعالیٰ عنہ اتھے جیل وچ جاندے سن تے ایک ایک بندہ یا دو دو بندے رات نو چکنے تے انہاں نو آزاد کر دینا فرما دے نے ایک دن میں کہ بھارے موٹے بندے نہ وعدہ کیتا سی آن دا میں گیا چاندنی رات سی
تے میں ایک مقام دے سائے تھلے کھلو گیا تے میری زمانہ جاہلیت دی عاشقہ کیونکہ لفظ عشق جڑا ہے نا ایک خالص محبت تے بولیا ہی نہیں جاندہ پورے قرآن تے پوری حدیث اندر ہے مانا یہ محبت دے 8 درجے نے کئیاں نے 12 لکھے نے انہاں وچوں ایک درجہ جڑا نا عشق بھی ہے عشق او محبت ہے جڑی بری کیتی جائے بری محبت تے لفظ عشق بولیا جاندہ ہے چنگی محبت تے لفظ عشق دا استعمال قرآن و سنت وچ نہیں حضرات اور باترہ توجہ فرماندے دایا جے توجہ حضرت اب مرثد بن ابی مرثد فرماندے نے مکان دے سائے تھلے کھڑے آواں مینوں کو ویکھ نہ لے آخر کر کے دے پیران دی آہڑ دی آواز کا مکان میں چلی جاندی ہے مکان دی مالکہ اناک جڑی میری زمانے جہلیت دی عاشقہ انہیں کہا کیڑا بندہ ہے جدی آواز آن رہی ہے نال دیوار دے پوڑیاں چڑھی تو ویکھ کے کہن دیئے اب مرصدن تو مرصد ہے کیا لگے ہاں میں مرصد اہلم و سہلن مرحبا جی آیا نو بسم اللہ مرصد اتنی دیر بعد میں دروازہ کھول رہی ہوں جلدی آ جا اندر رات میرے کو رہ ان کنیاں قربانیاں دین رہی ہے اہلم و سہلن مرحبا بسم اللہ جی آیا نو میں واری جان میرا محبوب آ گیا انیاں محبتاں دے دعوے حضرت مرثد کہندے نے نہیں میں جڑی ہستی دا کلمہ پڑھ لیا انہاں نے زنا نو حرام قرار دے دیتا ہے اسے ویلے کے روڑا پا دیں دیئے شور پا دیں دیئے مکے والیو اے دلدل آگے آجے دلدل اس پرندے نو کہندے نے جڑا رات نو نکل دائے کہندیے دلدل آگے آجے جڑا رات نو توڑے قیدیاں نو چکے لے جاندہ ہے ہم مکے والے اٹھے تے میرے پیچھے دوڑ پیندے نے دسنا کی چانا ماں کہ نکاح تو بغیر محبت محبتاں کرنو والی دی محبت جڑی ہے ایک حد تک ہوندی ہے ایک مقصد تک اگر مقصد پورا نہیں ہویا تے محبت دشمنی وچ بدل جاندی ہے لیکن نکاح ایسا ہے جڑی نکاح نال میاں بیوی دے مابین محبت پیدا ہوندی ہے میرے نبی فرماندے نے ایہو جی محبت ویکھن وچ نہیں آئی آجے چند دن ہوئے نے ساڑھے ایک دوست نے میں انہوں دیکھا خبر دوسرے تیسرے دن ملی کہنے لگے میں کیا آپ سب کتھے نے انہاں دی نا والدہ محترمہ فوت ہو گئے نے تے اتھے گئے نے میں کہا اچھا کہنے لگے والد صاحب بھی فوت ہو گئے نے 4 گھنٹیاں دا فرق پیا ہے والدہ فوت ہوئی ہے محبت یہ نہیں سی 4 گھنٹیاں بعد والد بھی فوت ہو گیا تے جنازے کٹھے نکلے نے محبت ہے نا یہ نکاح دی محبت ہے اور بھی بڑیاں مثالاں ہیں حضرات اللہ پاک دے سونے پیغمبر دی حدیث تو نکاح دا مقصد کی نکلے آئے میرا جوان بیٹا کو ہوئے بچہ میں انہوں بھی کماں گا میری کو بیٹی ہے میں انہوں بھی کماں گا جدو نکاح ہو گیا ہن پہلی تے آخری محبت کرنی ہے تے اپنے جوڑے دے نال عورت پہلی تے آخری محبت کرے اپنے شوہر نال شوہر آخری تے پہلی محبت کرے اپنی بیوی نال یعنی جڑی ایس ہے محبت دا ویسے تے کچھ محبت ماں باپ دی ہے اللہ تے رسول دی محبت سب تو اچھی ہے میں نہیں کہنا کہ کلی محبت میں کہنا جڑی اللہ نے درجات رکھے نا حصے بنائے نے جڑی ایس لینڈ دی محبت ہے وہ کسے اور نو نہ دے غیر نو نہ مرد کسے دوسری لڑکی نو محبت دے وے نہ لڑکی ہی کسے لڑکے نو محبت دے وے محبت کی نو دینی ہے اپنے حلال جوڑے نو محبت دینی ہے اور باتنا توجہ فرما دینا آجے اللہ پاک نے قرآن پاک دی اندر بیان کر دیتا ہے رب العالمین ارشاد فرما دینے سورت روم دے اندر اللہ پاک نے فرما دیتا ہے فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا
لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون۔ اللہ پاک ارشاد فرماندے نے کہ اللہ دیاں قدرتاں دے وچوں او دی ایک قدرت اے وے، او دی کو نشانیاں چوں نشانی اے وے کہ رب العالمین نے مرد کتوں دا اے بیوی کتوں دی اے نکاح ہویا وجعل بینکم مودۃ ورحمہ، اللہ نے تواڈے درمیان ایک مثالی محبت پیدا کر دیتی، پیار پیدا کر دیتا۔ نکاح دا مقصد، اللہ اکبر۔ حضرات آئیے اے میں چند باتاں مردان دی طرفوں بیان کیتیاں نے۔ مردانو نکاح دا مقصد پورا کرنا چاہیے، نکاح دا مقصد پورا کرنا چاہیے، مردانو نکاح دا مقصد پورا کرنا چاہیے۔ ایک حدیث سن کے تے پھر میں بیبیاں دی گزارشات کرانگا خدمت دے اندر کہ میریاں تیاں پہناں بھی نکاح دے مقصد پورے کران۔ فرمایا ان المرأة تقبل فی صورت شیطان، ان المرأة تقبل فی صورت شیطان وتدبر فی صورت شیطان۔ میرے پیغمبر فرماندے نے کہ جدوں بھی کو بی بے پردہ گلیاں بازاراں وچ آندی ہے، او آندی بھی شیطان دی صورت اندر ہے، جاندی بھی شیطان دی صورت اندر ہے، آندی بھی جاندی بھی۔ کیوں؟ فرمایا اس واسطے او بے پردہ آ رہی ہے، بن پھب کے آ رہی ہے۔ شیطان دا مقصد ہے وہ لوگاں نو گمراہ کرنا، او لوگاں نو گمراہ کر رہی ہے، اس واسطے شیطان دی صورت کیا ہے۔ حضرات نے تھے کی حکم ہے، رب العالمین نے قرآن پاک سورہ نور اندر کہہ دیتا ہے، فرمایا ایمان والے لوگو، فرمایا اپنیاں نظران نو روک لو، انہاں تے نظران نیجے اپنیاں ڈالنیاں۔ حضرات ان میں بات کراں اپنیاں ماما تے بہنا تے تیاں دی خدمت دے اندر عرض کراں، نکاح دے مقصد پورے کرنے نے، نکاح دے مقصد او کیڑے کیڑے نے، ذرا بات تے توجہ فرماندے جا جے۔ جڑی میں قرآن پاک دی آیت تواڈے سامنے پڑھی ہے، میرے رب العالمین فرماندے نے، فرمایا جوڑا جڑا تواڈی جنس وچوں تواڈا جوڑا پیدا کیتا ہے، جوڑے دا مقصد کی ہے؟ فرمایا لتسکنوا الیہا، فرمایا تاکہ تسی اپنے جوڑے تو سکون حاصل کرو۔ ہن جوڑے تو سکون کیویں ملے گا؟ پہلا ایک حدیث سن لو پھر جوڑے دا سکون بیان کرنا۔ میریاں تیاں پہنا تے واجب ہے اپنے شوہراں نو سکون دین۔ اللہ اکبر۔ پتہ جلسہ ہو گیا ہے؟ اللہ اکبر۔ تواڈیاں گلاں کر لیاں نے، تیاں پہنا دیاں گلاں سنان کے ناسی چلے ہو۔ ہن او بھی ذرا سنو، لو ہن بات نہ توجہ فرماندے جا دے۔ اللہ پاک دی سونے پیغمبر دی حدیث ہے صحیح بخاری دے اندر، فرمایا نساء قریش خیر نساء رکبن الابل احناہ علی طفل وارعاہ علی زوج فی ذات یدہ۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جنیاں عورتاں اونٹاں تے سواری کر دیاں نے، اس ویلے اکثر عورتاں اونٹاں تے سواری کر دیاں سن۔ فرمایا قریشیاں نے، قریشی عورتاں نے، اسی طرح انصار عورتاں نے یا اور قبیلیاں دیاں عورتاں نے، فرمایا ان ساریاں چو بہتر قریشی عورتاں نے۔ کیوں؟ قریشی عورتاں چھوٹے بچیاں نال پورا پیار کر دیاں نے اور خامد دا پورا دھیان رکھ دیاں نے، خامد دے مال دی نگرانی، او دی عزت دی نگرانی۔ حضرت ماقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ
میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت دی اندر آ جاندے نے سونے پیغمبر دی بات ایک رشتہ پہ ملدا مینو لڑکی جڑی حکیمہ نے دسیا دے ول اولاد نہیں ہوے گی بانجے عورت بانجے اولاد نہیں ہوئے گی بانجے لیکن خوبصورت بھی بڑی ہے تے مالدار کرانا بڑا ہے تو یا رسول اللہ میں اتنے نکاح نہ کرا لا اور سوال دی سمجھ آ گئی تانوں لڑکی خوبصورت ہے مالدار ہے خوبصورت ہے مالدار ہے خوبصورت ہے لیکن اولاد نہیں ہونی کئی لوگ پسند کر لیں دینا تواڈے فیصل آباد دا بڑا وڈا امیر ترین گھرانہ سی گجرا ٹر گیا منڈے نے جا ویاہ کیتا ہے آپ ویاہیا ماں باپ نے شرمال ویکھ کے حالا رپورٹاں سن اس عورت دیاں اولاد نہیں ہوئے گی نہیں ہوئی اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے ماکل ادنا نکاح نہیں کرنا پھر دوبارہ آئے تے میرے آقا فرماندے نے نہیں کرنا نکاح پھر تیجی مرتبہ آئے سونے پیغمبر فرماندے نے نہیں کرنا نکاح ہن تواڈے ذہن وچ ایک سوال اٹھنا ہے اس بچی دا کی قصور ہے بی بی دا کی قصور ہے اللہ دی طرفوں نہیں اولاد ہوئی تے او دا کی قصور ہے او دا نکاح نہیں کرنا او دا حل بھی ہے کیڑی چیز ہے کیڑی گل ہے جدا حل اسلام نے کڈیا نہیں او دا بھی حل ہے او بھی مرض کرنا نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا ایسیاں بیبیاں نہ نکاح کرو جڑیاں اولاد جمن والیاں نے تے محبت کرن والیاں نے ولود ودود دو لفظ اللہ دے رسول نے بیان کیتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اولاد جن والی عورت دے نال نکاح کرو جدے پر تانوں پتہ چل جاوے بانج دے نال نکاح نہیں کرنا ہن بی بی دا کی بنے گا او دا کی قصور ہے حضرات او دا قصور نہیں لیکن ہن بات نہ توجہ فرماندے ڈایا جے اللہ پاک دا نظام جی ہو جا چاہے بنائے ہن او دا حال وے او بی بی کسے ایسے مرد نال نکاح کر لوے جدی پہلا اولاد موجود ہے تاکہ او دا خاوند دنیا تو بے اولاد نہ جائے اولاد نبی پاک نے فرمایا سب تو طیب تواڈی کمائی تواڈی اولاد ہے دنیا تے بھی کم آئے گی تواڈے مرن تو بعد بھی تواڈے کم آئے گی فوت ہون تو بعد بھی اولاد حضرات ان بات نہ توجہ فرماندے ڈایا جے فرمایا اولاد اولاد اور خامد جڑا اولاد تو بغیر دنیا تو نہ جائے حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام انہاں دی عمر ہو گئی ہے 83 سال دے 80 سال دے قریب انہاں دی عمر ہو گئی ہے حضرت سارہ سلام اللہ سلام دی عمر ہو گئی ہے تقریباً 17 سالاں دے قریب حضرت ابراہیم دے اولاد نہیں ہوئی تے حضرت سارہ نو جدوں عراق تو سفر کر کے گئے نے رستے دے اندر مصر دا ملک آیا ہے اتھوں خادمہ مل گئی سی ہاجرہ حضرت سارہ ہن کیویں دیاں نے میرا خامد دے رات اولاد دیاں دعاواں کردا ہے رب قبلی من الصالحین اللہ نے ایک اولاد دے دے دیر رات دعاواں کردا ہے حضرت سارہ سلام اللہ علیہ السلام نے جس ویلے ویکھیا میرا خامد جڑا ہے اے ترسدا پیا اولاد نو اپنے خامد نو کہندیاں نے میری عمر تے بانج عمر نو چلی گئی ہے میرے تو توقع نہیں اولاد ہون دی اس طرح کرو میں اپنی خادمہ تانوں ہبہ کر دینی ہاں اینو قبول کر لو ہو سکدا اللہ تانوں اے دے چو اولاد عطا کر دے وے انہاں ہبہ کر دیتی کنے ہبہ کیتی بیوی نے اپنی خادمہ ہبہ کر دیتی اللہ نے اپنی رحمت کیتی اسماعیل بیٹا خادمہ چو دیتا اللہ نے تے جدو بیوی نے خامد تے نیکی کیتی نا کہ میرا خامد بڑھا ہو گیا تے بے اولاد نہ جائے دنیا تو حل جزاء الاحسان الا الاحسان اللہ پاک نے پھر سارا جڑی بانج عمر نو پہنچی سی
وڈیری ہو گئی، ہڈیاں کمزور، توقع ہی نہیں سی اولاد دی، اللہ نے انہوں بھی بیٹا اسحاق دے دیتا۔ تے ساڑیاں دے کئی تیاں پینا کہ دیاں نے مر جاں گی، مار چھڑاں گی، تیرا سر پاڑ دیاں گی، نہیں اولاد ہو بھی پامیں نہ ہوئے تینوں ویاہ نہیں کرن دینا دوجا۔ کی جواب دیو گیا اللہ کو جا کے ہو جائے؟ سخت ہو جاندیاں نے، پھر تیری عمر گزر گئی ہے، نہیں اولاد ہوئی، شادی کرن دے، تیرا شوہر اولاد والا ہو کے دنیا تو جائے، نہیں کرن دے دیاں گئی۔ حضرات ان بات را توجہ فرما دے رہا ہے، فرمایا لِتَسْكُنُوا إِلَيْهَا۔ ایک مولانا صاحب سن زندہ ہی نے، اللہ انہوں نے سلامت رکھے، انہوں نے اولاد نہیں ہوئی، میں انہوں نے ایک دو دفعہ کیا، میں کیا ذرا شادی کر لو، اللہ پاک تو انہوں اولاد دے دے گا، مالک ہے، ہو سکتا ہے اللہ اولاد دے دے، شادی کر لو، ہو سکتا ہے اللہ اولاد دے دے۔ میں نو کہنے لگے بھائی آج کیا یگو نہ کہیں، میں کہا خیر ہے، کہندہ بھائی میری بیگم بڑی سختی، دل تے میرا بھی بڑا کردہ ہے، شادی کرنا پر سختی بڑی، ہائے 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 ہائے، جدوں کل قیامت نو تیرے شوہر نے جا کے کدے شکایت کری کی جواب دے میں گے اللہ دے ہاں؟ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے نے فرمایا ایسیاں عورتاں نہ شادی کرو جڑی اولاد جن والیاں نے اور تواڈے اور خاندان محبت کرن والیاں نے۔ میرے پیغمبر نے دو مقصد بیان کر دیتے نے، نکاح دے دو مقصد بیان کر دیتے نے۔ ایک مقصد یہ فرمایا اولاد نو جنہ، نکاح دا مقصد حلال اولاد جنہ، توجہ فرما دے دایا جے حلال اولاد نو جنہ۔ تے دوجا مقصد میرے پیغمبر نے بیان کر دیتا، فرمایا والودود، محبت کرنے والیاں۔ اوتھے قرآن پاک نے بیان کر دیتا ہے لِتَسْكُنُوا إِلَيْهَا، بیوی اللہ دیاں نظراں وچ نیک ہووے جڑی اپنے خاوند نو سکون پہنچاندی ہے۔ سکون کیویں پہنچاندی ہے؟ میرے پیغمبر ارشاد فرماندے نے، تانوں میں جنتی عورت دساں، فرمایا جدوں دا خاوند اذا نظرها فسرته، جدوں او دا خاوند اپنی بیوی ول نظر چک کے ویندا گو ہس پیندی ہے، مسکرا پیندی ہے۔ خاوند نے جو ہی ویکھیا، پاویں بیوی نو ہاسا آیا ہے نہیں آیا، پاویں موڑ نہیں بھی ہسن دا، وجہ چہرہ اپنا ہسن والا بنا لے۔ لِتَسْكُنُوا إِلَيْهَا، پتروں نہیں تھے سبحان اللہ کہہ جی نہیں کہہ سکنا، اے بار بار نہ ہر جگہ سبحان اللہ کہی ہوندہ سا۔ حضرات ان بہترہ توجہ فرما دے دایا جے، باتیں غور کر دے دایا جے، عرض کر دیتا لِتَسْكُنُوا إِلَيْهَا، خام نکاح دا مقصد کیے بیوی اپنے خاوند نو سکون پہنچاوے۔ فرمایا وَإِذَا أَمَرَهَا، جدوں خاوند حکم کردہ اطاعت ہو، اپنے خاوند دی اطاعت کرے۔ اے نہیں لے تو آنا میرے گھر میرا پرا نہ بڑھے، میں تیرے بڑھن نہیں دیاں گی، میں گھر نو اگ نہ لا دیاں گی تھے میرے نہ بڑھن، نہیں چل جے تیرا خامد تھوڑی دیر غصے چاہ گیا نا، کہہ دے جی بسم اللہ، میری زندگی تواڈے نال تواڈی میرے نال ٹھیک ہے، میرا پرا ہے، اللہ نو اپنے گھر سلامت رکھے، میں نہیں بڑھن دیندی، کوئی گل ہی نہیں۔ اللہ دے رسول نے نہیں فرمایا کہ جس بندے دا تیرا خامد گھر میں وڑنا پسند نہ کرے تو انہوں گھر نہ واڑی۔ اتھے تے بیبیاں پوری پوری ضد کر دیا نے، مقابلہ کر دیا نے پورا پورا۔ حضرات ان باترہ توجہ فرما دے دایا جے، اللہ پاک نے قرآن پاک اندر بیان کر دیتا ہے، فرمایا لِتَسْكُنُوا إِلَيْهَا،
قرآن ذرا توجہ فرما دے جایا جے، اللہ پاک دے قرآن تے توجہ کر دے جایا جے۔ قرآن پاک نے بیان کی کر دیتا ہے، قرآن پاک نے بیان کیتا ہے کہ عورت دا کی کام ہے، عورت دی ڈیوٹی ہے وہ اپنے خامد نو سکون پہنچاوے، سکون پہنچاوے۔ ہن بات نہ توجہ کر دے جایا جے، سکون دی بات ہو رہی ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، ذرا توجہ کر دے، بس کر یار کی کرن دے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انہاں دے دروازے تے انہاں دے کول شکایت آ جاندی ہے، میاں بیوی دی شکایت آ جاندی ہے۔ بیوی کہندی ہے حضرت جی میں طلاق لینی ہے اے دے تو۔ حضرت عمر بن خطاب نے او دے خاوند نو بلایا، ویکھیا وال کھل رہے پے، سر دے وال کوئی پیچھاں کوئی اگاں تے کپڑے رولے پھلے پے۔ حضرت عمر نے حجام کول کلیا دے وال شال کٹائے، انہوں نوا تو آ کے سونے کپڑے پا کے تے بیوی دے سامنے لے آندا، ہاں بی بی دس اے تو طلاق لینی ہے؟ کہندی نہیں جی نہیں، یہ تے میرا شوہر، میں تو طلاق لیندی پھرنی ہے بھلا۔ حضرت عمر نے انہوں سمجھایا تے نال دوجیاں لوکاں دسیا پہ جویں تواڈے سینے وچ دل ہے نا، تسی کہندے ہو میری بیوی بن ٹھن کے میرے سامنے رہے۔ ساڈے کول ایک منڈا نا کام کردا سی، او دے پیچھوں ادھروں اپنا عارف والے تو اگے دریا دے قریب انہاں دا گاؤں سی، او دے ملن والے مگروں آئے تے کہندے نے او دا نام خورے کی سی، نام لے کہن لگے او مڑ سوانیاں تے لوردیاں ہوئیاں نا، او مڑ سوانیاں تے آ ہوئیاں نا۔ کی مطلب سی انہاں دا؟ پہ ایتھے انہاں ویکھیا پہ بڑیاں پھبیاں، حالانکہ جائز نہیں ہے نا عورتاں دا مرداں دے سامنے غیراں دے سامنے بن پھب کے آنا، لیکن جڑی گل میں کرنا چاہنا ادھر غور کرے آج۔ جس ویلے انہوں نے ویکھیاں بڑیاں پھبیاں تے انہاں دا دل انہاں تے آ گیا ہے، کاش کہ جس طرح مرد دا حق ہے، مرد چاہندا کہ میری بیوی بن پھب کے میرے سامنے آوے، ہاں بیوی دا بھی حق بندا ہے کہ بیوی جڑی ہے بن پھب کے اپنے خامد دے واسطے رہے، لوکاں دے واسطے نہیں۔ کئی بیبیاں دے ہاتھ ہوندی ہے رولیاں کھلیاں رہنا، رولیاں کھلیاں رہنا، تے جدوں کتے باہر جانا تے چنگا بن پھب کے جانا۔ تو بننا پھبنا ہے تے گھر بن پھب، تینوں پتہ نا میرے شوہر دے آم دا ٹائم ہویا ہے، ہن بن پھب کے بہ۔ اور تانوں ام سلیم رضی اللہ نے گل نہیں یاد؟ ام سلیم دا بچہ بیمار سی، ابو طلحہ دی دوائی دوئی لے کے دے گئے، باہر کتے زمیندارے دے گئے، شام نو تھکے آئے تے انہاں دے آن تو پہلا نا بچہ فوت ہو گیا سی۔ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ نے ویکھے آئے میرا خامد باہروں تھکیا آیا ہے، آ کے پوچھتے بچے دا کی حال ہے؟ کہندیاں نے اللہ دا شکر ہے بچے نو اتنا آرام آیا، اللہ نے سارے دکھ ہی کٹ دیتے نے۔ خامد نے سوچیا کوئی کہن نہیں ہے واقعی بیماری ختم ہو گئی ہے، چلو انہاں دے آم تو پہلا بن پھب کے بیٹھیاں سن، جو بھی اس ویلے دا زینت دا سامان سی، کھانا پکا کے دیتا ہے۔ حضرت ابو طلحہ نے کھانا کھایا ہے تے حضرت ابو طلحہ دے ڈبے دے وچوں عطر کڈیا تے عطر لایا۔ عورت دا اپنی چار دیواری وچ عطر لانا جائز ہے، یہ ہوئی دلیل ہے جائز ہے، لیکن اگر کوئی اس گھر دے غیر محرم نہ رہندا ہوئے، جے دیور جیٹھ بھی رہندے نے تے پھر نہیں لانا، خوشبو پھر نہیں لانی، پھر او ہی لانا ہے، ہتھاں تے مہندی لا لوے پر اتے کپڑا رکھے، دیور دی نظر نہ پوے، تے جدو بندہ آ جاوے پھر پاویں باں چک کے ایتھے کر لے بندے دے سامنے، پھر پاویں ساری باں تے مہندی لا لے بوٹے پالے، چنگا سب خامد دا دل فریفتہ ہوئے دیتے، وہ دیاں محبتاں ساریاں ادھے واسطے ہون۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے ڈایا، میں ہن گلاں کرن ڈیا صاف صاف تے کئی بیچارے ہو جویں بیبیاں نہیں منہ کے ہاتھ کپڑا رکھ کے ہسدیاں دے کی ہسن پی دے چاسے والی گل کیڑی ہے؟ اے میں واز کرن ڈیا وا، اے ہوئی کمیاں نے ساڈے معاشرے چ۔ کئی بندے بڑھیاں دے سامنے ہر ویلے رولے کھلے ہی رہندے نے، او مولوی جی کی کریے اسی جٹ بوٹ آدمیاں، تو جٹ رہ بوٹ نہ بن، تیری مہربانی جٹ ہی رہ بس، پٹھے پٹھے پائے نہیں
ویک کلی تے تیرے سونے کپڑے استری کر کے ٹنگے نے، جا کے نہا دھو کے کپڑے پا کے سیٹھ بن کے چودھری بن کے تے بیوی دے کول بہ۔ اللہ اکبر، اے نکاح دے مقصد نے۔ کئی مرد اپنی عورتوں بدکاری تے مجبور کر رہے ہیں، اور کئی عورتیں اپنے مردوں بدکاری تے مجبور کر دیندیاں نے۔ باہروں تھکیا ٹوٹیا آیا ہے، بڑی بری عادت ہوتی ہے ایسی عورتوں کی، اللہ انہوں نے ہدایت دے۔ تھکا ٹوٹا بیچارہ باہروں آیا، آندے دے کن بھرنے شروع کرتے ہیں۔ اللہ اکبر، اذا نظرہا، جدو اپنے خامد وال ویکھے، سر رت ہو، مسکرا پوے، اپنے خامد نو خوش کر دے۔ باہروں آیا ہے تو ویلکم کہہ، دروازہ کھڑکے ہے، آپ بھج کے آ، کھول۔ دروازہ کھول دیا، بسم اللہ بسم اللہ، آگے ماشاءاللہ، آجو آجو جلدی آؤ، لو اتھے گڈی کھلارو تے آؤ جلدی نال۔ خود اپنی ہتھیں او دی جتی لا، او دیاں جراباں لا، تیرے دل میں محبت ودے، او دے دل میں تیری محبت پوے، تیرے دل چو دی محبت پوے، او دی خدمت کر، کھانا لیا۔ حضرات ان بات توجہ فرماندے نا، آج قرآن نے کیا دیتا ہے، فرمایا لِتَسْكُنُوا إِلَيْهَا۔ میں ایک دن نا ایک سفر تو آ رہے سا واپس جلسے، تو میرے نال ایک مولانا صاحب بیٹھے سا، ماشاءاللہ وہ بھی جلسیاں تے جاندے نے، مینوں نا کئی دفعہ جاندے ہوندے سن، لیکن ادھر نہ کوئی گل چھڑ پئی، مینوں نہ کھل کے اپنیاں گلاں دسیاں۔ یقین جانو میں وہ دیاں گلاں ادھر سن سن کے نا دے بڑا ہی پریشان رہا، کو کم از کم 2 دن میں پریشان رہا، جدوں نہ اپنی بیوی دیاں گلاں دسیاں۔ میں کیا ایہو جیاں عورتاں ہوندیاں نے جڑیاں بندیاں نو مجبور کر دیاں نے برائیاں تے، وہ گلاں کرے تے میں حیران، میں کہا یار مولوی صاحب تہاڈی بیوی یہ گلاں کر دی؟ انہاں کہا حضرت کی دساں میں تانوں، میں تے گل پیا ڈھول وجان ڈیاں، رشتہ داری ایک قریبی، جے طلاق دیاں تے کئی گھر اجڑ دینے پہ، تے جے رکھنا تے میرا دن رات دا سکون انہیں خراب کیتا ہے۔ کہتا میں کہتے ہیں فون لا کے سن لو نا، ہولی جا جواب دے دیا، تو نال ہی کہ ایک دن کسی کڑی دا فون آیا، کہتا نہ کڑی نہ گل نہ، پھر میں کہنا ویکھ لے، سن لے، تو ہی سن لے، پر دفعہ کر ساڑ پرا، میں کیوں ویکھاں؟ دس کہندا میں تینوں آواز اونچی کر کے سنا دینا، پھر کئی یار سنا بھی دینا۔ انج شکوک و شبہات زندگی اجیرن بنا دے دیاں۔ میں عرض کرانگا اپنے دوستانوں، بزرگانوں، بھائیانوں، بیٹیانوں، مامانوں، بہنانوں، دوویں ایک دوسرے دے واسطے سکون دا سبب بنو۔ جے کو کمی کوتاہی ہوئے بہ کے آپس میں تصفیہ کر لو، ہو جاندہ ہوندا کیوں نہیں، جدو کرم تے آئیے تو ہو جاندہ ہے۔ اللہ کسی قوم دی حالت نہیں بدلدا جب تک اپنی حالت نو آپ نہ بدلن، حالت نو بدلن دی کوشش کرو، تصفیہ کرو۔ اللہ دی بارگاہ اندر دعائے رب العالمین ساڈے گھراں دے اندر سکون پیدا کرے، گھراں نو آباد فرمائے۔ کیا قبر پر صبر ٹہنی رکھنا جائز ہے یا نہیں؟ جڑی نبی پاک علیہ السلام نے رکھائی ہے او دا میں سبب تواڈے سامنے صحیح مسلم دے وچوں پیش کر دینا۔ حضرت جابر رضی اللہ عنہ کہندے نے نبی علیہ السلام اس طرح قضاء حاجت تے گئے، واپس آئے نا، ایک جگہ تے اللہ دے رسول علیہ السلام کچھ دیر واسطے رک گئے، پھر آپ تشریف لے آئے۔ فرمایا جابر جی اللہ دے رسول، فرمایا اتھوں ایک صبر ٹہنی لے، انہوں 2 حصے کر، جتھے میں کھڑا سا نا اتھے 2 قبراں والیاں نو عذاب ہو رہا ہے، تے 2 قبراں تے جا کے گاڑیا، میں اللہ تو دعا کیتی ہے کہ یا اللہ جنی دیر او ٹہنی سکے نہ نا، سبز رہے، سکے نہ، خشک نہ ہوئے، انی دیر میری دعا قبول کر کے تے انہاں تو عذاب ہلکا کر دے۔ ٹہنیاں گاڑیا لو آج ٹہنیاں گڈن دا مقصد ہن کیڑی قبر تے گڈائیاں نے؟ جنہ قبراں تے نبی پاک نو اطلاع مل گئی سی کہ انہاں نو عذاب ہو رہا ہے،
ਟਹਿਣੀਆਂ ਸ਼ਬਦ ਕਿੰਨਾ ਕਬਰਾਂ ਤੇ ਗੱਡਣੀਆਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੋਂ ਪੱਕਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਜ਼ਾਬ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। ਮੇਰੇ ਖਿਆਲ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅਜ਼ਾਬ ਹੋ ਰਿਹਾ ਉਹਨਾਂ ਤੇ ਸਬਰ ਟਹਿਣੀਆਂ ਕੱਢ ਦਿਓ। ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਪੱਕਾ ਯਕੀਨ ਹੋਏਗਾ? ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਵਹੀ ਉਤਰਦੀ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਤੇ ਵਹੀ ਉਤਰਨੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਚੱਲੇਗਾ? ਹੁਣ ਮਸਲਾ ਫਿਰ ਆਪੇ ਹੀ ਫਤਵਾ ਦੇ ਦਿਓ ਕੀ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਫਿਰ, ਕਿ ਟਹਿਣੀਆਂ ਗੱਡਣੀਆਂ ਨਹੀਂ। ਹਾਂ ਇਹ ਤੇ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜੀ ਹਕੀਕਤ ਸੀ ਉਹ ਦੱਸੀ। ਹੁਣ ਜੋ ਮਸ਼ਹੂਰ ਹੈ ਉਹ ਲੱਗਾ ਦੱਸਣ। ਮਸ਼ਹੂਰ ਕੀ ਹੈ? ਮਸ਼ਹੂਰ ਇਹ ਵੇ کہ جی نبی پاک نے ویکھیا قبراں والے نو عذاب ہو رہا ہے. توجہ جی توجہ توجہ ذرا توجہ. نبی پاک نے ویکھیا عذاب ہو رہا ہے, آپ نے ٹہنی دے دو حصے کیتے گڑ دیتے. کیوں گڈے؟ کہ ٹہنیاں شبد نے, یہ تسبیح بیان کرن گیاں, انہاں دی تسبیح دی وجہ تو عذاب ختم ہوئے گا. لہٰذا جی ٹہنیاں شبد آپ نے گڑیاں تسبیح بیان کرن, عذاب ختم ہوئے. تے پھول بھی شبد نے, تے لہذا پھول بھی قبر تے پاؤ. تے سبد چیز جڑی تسبیح بیان کر دیئے. پوری دنیا دے مولویاں نو آکھو ٹل لا کے کہ تو صحیح سندنا حدیث لے آؤ جدے وچے ہوئے کہ نبی پاک نے ٹہنی گڈی تاکہ تسبیح بیان کرے. تسبیح دے لفظ اللہ دے رسول دی کسی حدیث چو بخا دے. ایک کولوں لوکاں لفظ کڑ دے نے, جبکہ صحیح حدیث صحیح مسلم دی ہے. علماء تے پھل سڑ دے نے, علماء زندہ نے, قبر وچ نہیں تے نہ انہاں نوں عذاب ہون ڈے ہے. میں تے بتھیرا کہنا ہونا وا پہ نہ سٹو, مرو دی جگہ تے ار کڈ لان گے, نہ سٹو. میں تے اللہ جاندا ہے میرے تے کو پھل سٹن لگے. سچی بات ہے, مینوں تے شرم بڑی ہوندی ہے کہ میں اس قابل کتھوں میرے تے پھل سٹے جان. تے اس واسطے میں تے روک دینا ہونا. پر چلو نوجواناں کئیاں دا بڑا شوق ہوندا ہے جی اسی استقبال کرنا ہے, اسی جی عزت کر دینے علماء دی. ایک عزت دے اسباب وچوں سبب ہے کہ پھول سڑ دینے. ہاں البتہ اوڑے نوٹ سڑ دے نا, نوٹ پیسے, وہ طریقہ غلط ہے. کیونکہ کنجراں دا تے علماء دا کچھ فرق ہونا چاہیے. کنجراں دا تے علماء دا کچھ فرق ہونا چاہیے. ایڈیاں چیزاں نا ویلاں ایک کنجراں تے ہوندیاں نے. علماء دا ادب اے کہ ایسے طرح اگے ٹیبل پہ اتھے رکھ دے جاؤ, عالم دین دے ہاتھ اندر پھڑان دے جاؤ. اے ہوندا طریقہ. پر وہ بھی اساں کتھے سٹ دینے ہیں پیسے, جتھے کو مولوی جدو شعر پڑھن لگ پے نا اس ویلے اسی پیسے سٹن لگ پینے یا دین لگ پینے ہیں. تے جدو مولوی کو حدیث پڑھدا ہوئے ادو چپ, مجال ہے کو روپیہ بھی دے دے کسے مولوی نو, یا قرآن پڑھدا ہوئے مجال ہے. یہ دا مطلب ہے ساڈے نزدیک قرآن تے حدیث دا آ مول ہے. شیراں اتے روپیے روپیے دسو ہوندے نے کہ نہیں؟ کتنے گئے نے خلیل صاحب؟ خلیل صاحب سارے جلسیاں چینج ہوندا کہ نہیں ہوندا؟ شیراں اتے روپیے روپیے, نہ قرآن دی ویلیو نہ حدیث دی ویلیو. میں اب جمعہ دن نا ادھر کالیا گاؤں ضلع شیخو پورے چ اوتے بیان کرن ڈیا. میں ایت پڑھی تے بندہ 500 دا نوٹ لے, حدیث پڑھی 1000 دا لے. میں کہ یار پہلا پنڈ ویکھیا, میں تے کدی کسے پیسے دیتا ہی نہیں. میں تے خشکی جا مولوی ہاں. تے پھر بعد میں شعر پڑھن لگا. میں کہ ہن میں شعر پڑھن لگا, شعراں تے کوئی بندہ پیسہ نہ لے کے آئے, میں نہیں جے لینا. جے مل پانا ہے, محبت کرنی ہے تے قرآن حدیث نہ کرو. تے جے شعراں تے دینا پھر کوئی بندہ پیسہ نہ دے. اس واسطے بعض جگہ تے اے طریقہ بڑا ہی غلط ہے کہ شعراں دے شاعراں نو نعت خاناں نو پھر نعت خان میں بہانے بہانے نال جڑا کو روپیہ دار پھڑیا پھر انج پڑکاندے پھرن گے. ماشاءاللہ فلانے دی خیر ہوے بھائی, وہ بہانے بہانے نال دسی آن گے تاکہ اور دیو اور دیو اور دیو. اے نہیں طریقہ اچھا. علم دی قدر کرو. علم علم دی قدر کرنی ہے. علم اہل حدیث دی پہچان ہے, اہل حدیث دی شان ہے. علم دی قدر کیتی ہے, علم دے نال روشنی ہوندی ہر چیز دی. تو چلو کتے کوئی پڑھ پڑھ لوے شعر گل وکھری ہے, میں شعراں دے خلاف نہیں, لیکن پیسے شعراں تے نہیں دینے, یہ کتے غلطی نہ کرے آ جائے. ہاں جڑی دوسری گل وہ میں تمہیں عرض کرتی. کیا اچھا جی تو ہو گیا. نماز قصر کتنے سفر سے شروع ہوتی ہے؟ قصر نماز کتنے سفر سے شروع ہوتی ہے؟ صحیح مسلم دے اندر حدیث ہے, اللہ دے رسول علیہ السلام نے نماز قصر دے بارے 3 میل
یا 3 فرسخ دے نبی علیہ السلام نے بولے راوی نو کو غلطی لگ گئی ہے کہ 3 میل دے آپ نے لفظ بولے یا 3 فرسخ دے بولے. ہن 3 میل دے لفظ نے غیر یقینی تے فرسخ دے لفظ نے یقینی. ایک فرسخ جڑا ہوندا ہے او ہوندا ہے 3 میلاں دا. 3 میل کیڑے؟ ہاشمی عربی میل. ایتھے بھی پہلا نا چونکہ ایتھے اسلامی حکومتاں قائم رہیاں نے, محمد بن قاسم دے دور تو اسلام ایتھے آ گیا سی, تے ایتھے وہی میل چلدا سی جڑا عرب دے اندر میل چلدا سی. اس میل نو ساڈے وڈیرے بندے اجے جانتے نے, اسے آنے ہاں کو فلانا 2 کوہ سفر سن, 3 کوہ یا 4 کوہ دا لفظ بولیا جاندا سی. اڑا کوہ اسی کہنے ہاں نا, اصل میل او ہوے جدا ذکر قرآن حدیث وچ, انہوں ہاشمی میل کہندے نے. عربی میل بھی کہندے نے, ہاشمی میل بھی کہندے نے. پھر جدو برطانیہ دی حکومت آئی ہے گوریاں دی, انہوں نے چونکہ گوریاں دی تے عرب دی شروع تو لے کے مخالفت رہی ہے. گوریاں نے عرب کلچر نو ختم کرن دی کوشش کیتی ہے کہ انہاں دا کلچر کدے ختم ہو جائے. انہوں نے آندیاں ساری کلچر ختم کیتا. جڑا عربی میل سی انہوں بڑھا دیتا انگریزی میل برطانوی. اس 1 میل دا انگریزی بنا دیتا 1.5 میل. برطانوی میل بن گیا 1.5. ہن 1 فرسخ سی 3 میلاں دا تے 3 فرسخ 3 تیا 9 تے 9 نو 1.5 نہ ضرب دیو 13.5 انجی ہے نا. اگر انگریزی میل ویکھنا ہے تے 13.5 ویکھ لو, عربی ویکھنا ہے تے 9. ہن اگوں امریکن سسٹم آ گیا, انہاں نے کلومیٹر کڈے. کلومیٹر جڑا ہے اے میٹراں دے حساب نال بنایا گیا ہے. اے تسی موٹا جا اندازہ لا لو, 9 میل ہون گے عربی, انگریزی بن گے 13.5 اور کلومیٹر بن گے تقریباً 22 کلومیٹر دے سفر دے ارادے تے تسی چلے ہو. تو انہوں پتا جتھے میں چلے ہوں 22 کلومیٹر یا اس تو زیادہ سفر ہے. سٹھیالے دی رقبے دی حد لنگ کے تواڈی نماز قصر شروع ہو گئی ہے. ہن تسی توڑ کے نماز قصر پڑھ دے رہو 17 دن تک. اگر تواڈا ارادہ کتے جان دا, عبداللہ بن عباس دا فتویٰ 17 دن دا ہے, 17 دن تک. پھر تسی واپس آئے ہو تے سٹھیالے دی حد وچ داخل ہون تو پہلا تسی قصر ہی پڑھو گے. جدو حد وچ آ گئے ہو ہن پوری پڑھو گے. اگر کوئی کسی دور سفر پر گیا ہو, 1-2 دن کے لیے گیا ہو اور 6 یا 7 دن لگ جائیں تو قصر نماز کتنے دن؟ وہ میں عرض کر دیتا ہے, حضرت ابن عباس دا فتویٰ ہے 17 دن. 17 دن تسی 17 دن رہے ہو, لیکن اگو 18واں پھر تو رہنا پی گیا, پھر 19 رہنا پی گیا, پھر 20 رہنا پی گیا, پھر 21 رہنا پی گیا, پھر 22 23 24 25 26 پاویں سال لنگ جے تہاڈی نماز قصر ہی ہے. ہاں اگر تہاڈا یقین ہو گیا ہے کہ میرا ایتھے کوئی مہینہ لگ جانا ہے, پھر تسی پوری پڑھو گے. اج دے بیان دیاں جڑی ریکارڈنگ ہے تہانوں مل جائے گی. لائل پور CD سینٹر عبد المنان صاحب نے انہاں تو تہانوں مل جائے گی. انہاں دا YouTube بھی بنیا ہے چینل, یہ بھی لائل پور دے نام تے لائل پور CD سینٹر YouTube تے بنیا. اتھوں تہانوں اج دیاں تقریراں مل جان گیاں. جی اور تے نہیں کوئی سوال کسے میرے بھائی دا؟ کیا کی بیٹا؟ درخت قبر تے کو ضروری نہیں, اے گل ذہن چ رکھو. قبر تے درخت کو ضروری نہیں, جڑا قبر تے درخت لاندا ہے اوہی ذہن سمجھ کے لائے گا کہ تسبیح بیان کرے گا. ہاں ویسے درخت لانا کسی جگہ تے قبر تے اگر کوئی سمجھ دو سجے کھبے جگہ نہیں, قبر دے کو لا دیو تاکہ جڑے قبرستان لوکی جا رہے نے جنازہ پڑھن دعاواں کرن وہ سایہ حاصل کر لین. سایہ واسطے لانا ہے. تہاڈی نیت تے ہوے اللہ دی مخلوق اس درخت تو فائدہ اٹھائے. وہ پاویں قبرستان چے, پاویں جنازگاہ چے, پاویں سٹھیالے دی کسی گلی چے, تے پاویں کسی ڈیرے تے وے, پاویں کسی کھاڑے تے وے, پاویں سڑک تے وے, جتھے بھی درخت تساں لانا ہے اس نیت تے لاؤ کہ اللہ دی مخلوق
یہ تو فائدہ اٹھائے پھر وہ درخت لانا جائز ہے۔ جی اس نیت تے لا رہے ہو کہ تسبیح بیان کرے گا عذاب ہلکا ہوئے گا، پہلی گل تے تساں پکی گل مور لاتی ہے کہ آ جڑا قبر والے نو عذاب ہون ڈیا، بھاویں ابے دی قبر ہے بھاویں اماں دی، پہلا تو تساں یہ مور لائیے نو عذاب ہون ڈیا، پہلا تساں یہ مور لائی، کیونکہ نبی پاک علیہ السلام دیاں بیویاں فوت ہوئیاں، بیٹیاں فوت ہوئیاں، کیا کسے قبر تے صحابہ فوت ہوئے، کیا کسے دی قبر تے نبی پاک نے ٹہنی گڈی ہے؟ اوتھے گڈی ہے جتھے عذاب ہو رہا سی، وہ بھی سفارش سی کہ جنی دیر تک اے سکے نہ انی دیر تک میری سفارش قبول کر کے عذاب ہلکا کر دے۔ آئیے جی اللہ دے حضور دعا کیجئے، مینوں ایک کرانا بڑا مذہبی کرانا، وہ اس ویلے پورا کاری تقریباً جادو اندر بڑا جکڑیا ہویا ہے، جادو نہ ساڈے ملک اندر بڑا ہن چلتا جا رہا ہے، یہ تھانوں بڑے بڑے وزیر اعظم تک یہ حال ہون ڈیا ہے، تے اللہ ہی خیر کرے۔ اتنے تو کام ہی ہن کئی لوگوں کا ذہن ہی یہ بن گیا کہ جادو دے ذریعے وزارتاں لے لو، فلانا کم جادو دے ذریعے لے لو، فلانا زمین نہیں دیندا جادو کراؤ تے زمین لے لو، فلانا رشتہ نہیں دیندا جادو کراؤ تے رشتہ لے لو۔ اے لوگوں دی حالت ہو گئی ہے، حالانکہ اللہ دے رسول نے فرمایا جادو کرن والا کروان والا دوویں کافر، ایمان تو ہاتھ تو بیٹھے، لیکن پھر بھی عام ہو رہا ہے۔ تو اس واسطے وہ گھر جڑا نا بڑا ہی جادو اندر جکڑیا ہویا ہے، اللہ کو دعا کریا جے، مینوں انہوں نے خاص روزانہ ہی فون کر کے کہندے نے کہ دعا کریا جے اللہ ساڈی نجات کرا دے بے۔ اور بھی جتھے جتھے بھی کوئی جادو وچ جکڑیا ہے اللہ اپنی رحمت نہ نجات دے بے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشف مرضانا ومرضى المسلمین، اللہ بیماراں نو صحت کامل عاجل عطا فرما، دکھیاں دے دکھاں نو دور فرما، پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اللہ اپنی رحمت دے نال اپنے فضل دے نال جڑے دو بچیاں دے اج نکاح ہوئے، نکاح مسنونہ، عزیز بیٹا بچہ عزیز اور شاہد سنگیڑا، اللہ انہاں دے نکاح نو انہاں دیاں شادیاں نو مبارک کر دے یا اللہ، دونوں خانداناں دے جڑن دا سبب بڑے نے جوڑے، اللہ انہاں دی وجہ تو دونوں خانداناں نو ایک دوسرے تو سکون دی خبر دیں، اللہ معطر خبراں پہنچائیں، محبت وچ اضافے دا سبب بنائیں، اللہ اپنی رحمت انہاں بچیاں دی نسل ودائیں، اللہ اپنی رحمت دے نال انہاں نو جادوگراں دے جادو تو، شیطان دی شیطانیت تو، شریر لوگاں دے شر تو، منافقاں دی منافقت تو محفوظ رکھیں۔ یا اللہ جڑے لوگ جادو والے پاسے ٹر گئے اللہ انہوں نے ہدایت عطا فرما، اللہ جڑے متاثر نے اللہ انہوں نے شفا عطا فرما۔ یا اللہ تو جاننے جڑے جادو تو متاثر ہو جاندے نے کتنی تکلیف لوگ پاندے نے، یا اللہ تیرے بندے نے، اللہ تو تے ماں نالوں 99 حصے زیادہ رحمت کرنا والا ہے، ماں نہیں برداشت کر دی میرے بچے نو میری بچی نو اتنی تکلیف ہووے، اللہ اپنی رحمت فرما دے، انہوں نے جادو دے جکڑ چو نجات دے دے، اللہ اپنی رحمت تے فضل دے نال جننے بھی بیمار نے سب نو شفا دے دے، اللہ جنہیں جادوگر نے تیرے کے مشکل کو نہیں انہوں نے تباہ و برباد کر دے، اللہ انہوں نے تباہ کر دے، انہوں نے برباد کر دینا ظالمانو۔ یا اللہ اپنی رحمت دے نال اپنے فضل دے نال بے اولادیاں نو نیک اولاد عطا فرما، جنہوں نے عطا کیتی ہے نیک تے فرما بردار بنا۔ میرے بھائی محمد خلیل دیو صاحب منڈے پنڈ تو میں نے آج ہی انہاں خبر دیتی ہے کہ 4 بیٹیاں تو بعد اللہ نے پہلے ایک بیٹا دیتا، مالک ہے وہ دی امانت سی لے گیا، پھر 10-15 دن ہوئے اللہ نے بیٹا دیتا ہے، اللہ وہ دی امانت سی لے گیا ہے، یہ وہ دی رضا تے راضی نے، اللہ تیرا بندہ تیرے رضا تے راضی ہے۔ یا اللہ جتھے اپنے بندے نے بیٹیاں دیتیاں نہیں، زندگی آلے، صحت آلے، ایمان آلے، عافیت آلے، عافیت والی زندگی والے نیک تے سالے بیٹے انہوں عطا فرما، اللہ نعم البدل نصیب فرما، اللہ دے میرے پائی دے والدین نو جنت پہ سونی جگہ نصیب فرما، اللہ جنہیں مومن موخد دنیا تو جا چکے انہوں دیاں قبراں جنت دے باغ بنا، جتنے دور تو قریب تو سنن آئے سب دا سننا قبول فرما۔ اللہ میں تیرا بندہ ماں ادنا جا، یا اللہ بیان کیتا ہے جے کو خوبی ہو تیری طرفوں قبول فرما، جے کو کمی رہ گئی ہے میری طرفوں معاف فرما۔
صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔